ابودردہ رضی اللہ تعالیٰ عنہ مصطفیٰ دی بارگاہ دے وچ حاضر ہیں. کریم آقا نے فرمایا ابودردہ اگر تیرے کول وقت ہوگی تیرے کول ٹائم ہوگی فرصت ہی ہوگی تینوں گل نہ آکھاں آکھن والا مصطفیٰ ہوئے سنن والا صحابی ہوئے صحابہ دی او ہن پیسیاں دی تنگا نہیں کرائی نہیں وقت دی تنگا نہیں کرائی نہیں کہ نہ بچنے دی مصطفیٰ تو والے سن خدا کا اور جنہاں جانا دے نظروں نے پیش کیتے نے انہاں دے سامنے ٹائم دی کی بکتے صحابہ تو خوش ہو دے کہ اللہ مصطفیٰ کریم بول بولینا سونا مٹھے مٹھے بول دے سن مصطفیٰ نے فرمایا صحابہ اے ابو دردہ اگر تیرے کل وقت ہوئے ایک اللہ کا عرض کی سونا دیر نہ کرو جلدی آگو کریم آقا نے فرمایا صحابہ ابو دردہ میرا دل پہ کر دے تو میرے نال ہوئے مدینے دی جا کے سیر نہ کراوی گلی اور مصطفیٰ آگے صحابی پچھے یار مصطفیٰ پچھے آتن مدینے دے بازار جو میلاد رسان چل دیا حضرت عامر انصاری نہ ہے میرے مصطفیٰ دے صحابی اس دے گھر میں محفل بیٹھی ہوئی نہیں میں تساں پہ یار کٹھے حضرت عامر انصاری دے یار دے پڑوسی تے گوانڈی اکٹھے ہیں تے حضور کیا نا صفتہ برتاوا کرتے تے صفتہ کیڑیاں بیان کرتے سن صفتیں وہی بیان کرتے سن جنہیں قرآن نے سن دسی ہے بدعا واللیل اذا سجا ما ودعک ربک وما قلى وللآخرۃ خیر لک من الاولی دل کردا میں اللہ دا قرآن پڑھی جاواں راضی بیٹھی سبحان اللہ ہائے سبحان اللہ دل کردا میں اللہ دا قرآن پڑھی جاواں کیونکہ مصطفیٰ دی صفتاں جو بیان کرنی ہیں لیکن گل یہ دسنا چاہنا حضرت عامر انصاری رضی اللہ تعالی عنہ ایویں دوستاں تے یاراں نوں بیلیاں نوں اکٹھا کیتا ہوئے تے صحابیاں نوں اکٹھا کیتا ہوئے تے کر کے مصطفیٰ دا میلاد مناندے نے ذکر مصطفیٰ پہ کردے نے حضرت ابو دردہ تے میلاد والا چل دیا عامر انصاری سے گھر آ جاندے نے کریم نے لکھے صحابہ صفتہ پہ بیان کردے نے کوئی حضور دے خاندان دی گل کر لے کوئی بچیاں دی گل پیا کر لے کوئی نواسیاں دی گل پیا کر لے جدوں مصطفیٰ نے سنیا تے میرے آقا کریم نے فرمایا صحابہ عامر انصاری سے بیان پیا کر لائے ایک واری میلاد ول سنا دے او میرا کریم آقا سننا جا رسول قرآن آگئے صحابی آگئے سننا جا نبی او میلاد والا آپ آگئے محفل پاک میلاد دی تنال خوشی تے آیا کر اس میں مقدس وچ آسب بھاگ جگایا تے جگایا محمد دا تے چمی اکھیاں تے لایا کر منظور اکھے منظور تے سے یو میلا پتہ چلیا میلاد والا پا گیا صحابہ میلاد منانے نے عامر انصاری رضی اللہ عنہ پڑھنے پہنے میلاد والا پہ آگئے کریم آقا نے فرمایا گل تیرے باپ دادے دی کتھائی ہوتی پئی ہوئے تو انہیں ول سنا میں میلاد والا آپ آئے
کریم آقا نے فرمایا میرے صحابہ ایک باری میلاد ول پڑھ دو سبحان اللہ پڑھیا کریم نے فرمایا ان اللہ قد ان اللہ بے شک صحابہ اللہ جڑے مصطفیٰ دا میلاد منانے والے ہیں ہائے ہائے جڑے مصطفیٰ دا میلاد منانے والے ہیں انہاں تے مصطفیٰ بھی راضی ہو گئی تے مصطفیٰ دا خدا بھی راضی ہو صرف اتنا ہی ان اللہ اللہ تعالی انہاں بندیاں ابواب الرحمت ان اللہ قد فتح ہوں کھول دے باپ ہوں دروازہ دے ابواب بہت سارے دروازے ایک نہیں پتہ چلا صحابہ یا عمل تو سکر سے تو ان اللہ قد فتح ابواب الرحمت رحمت دروازے کھول چھڑے نے الملائکہ اللہ دے کلو فرشتے ایک دی بات نہیں عرش والا دی بات نہیں شرق والا دی غرب والا دی بات نہیں بلکہ اللہ دے والملائکہ کلو کون پیا فرمانا ہے میلاد والا نبی پیا فرمانا صحابہ میلاد منایا مصطفیٰ نے فرمایا تھوڑے وقت رحمت دروازے اللہ کھول چھڑے نے صرف نہیں والملائکہ کلہم یستغفرون لکا بلکہ اللہ دے سارے فرشتے تھوڑے وقت مغفرت یا دعا پہ کرے دے عید میلاد نبی سرور دا خود رب پاک منایا ہے 1,24,000 وچوں رب اس دا شان بڑھایا ہے عید میلاد نبی سرور دا صرف مدینے کے اندر اگر پوچھنا چاہے اس کی بات نسا جدا عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ ایک دن نا عبداللہ ابن عباس کون نے میرے کریم آقا نے فرمایا میرے نا سینے نہ لگ جا کہ کیڑا سینہ جس تے اللہ دا قرآن نازل ہو گیا علم نشرہ دا سینہ سرکار نے فرمایا میرے سینے نہ لگ جا تے جدہ سینے نہ لگی ہے نا تے پھر مفسر نہیں رئیس المفسر اللہ نے فرمایا اللہ نے محبوب نے فرمایا جلے سینے نہ لگا اللہم دعا کی تھی اللہم فکر فی الدین یا اللہ عبداللہ ابن مسعود دین دی سمجھ عطا فرما دے دین دی سمجھ ہی نہیں ملی کہ پھر کیا ہویا رئیس المفسرین بنیا وہ بھی جب مصطفیٰ گئے نا تک میلاد کرنے صحابہ جب بیٹھے نا سر سجدے ہمیں رکھے ہیں کہ جب سر سجدے صحابہ رکھیا کیوں ہے اللہ کا شکر پہ کرنا کہ مولا شکر ہے تینے ہی محبوب کا میلاد پہ بنا دیا سے تینے ہی محبوب آگیا سبحان اللہ محفل مدینے والا آگے یا تھوڑی محفل ہونے مدینے والا آمن تھوڑی محفل ہونے مدینے والا آمن یہ عالم کی ہوتی لیکن صحابہ نے شکر سجدہ رکھتا کریم آقا نے فرمایا اٹھے نا صحابہ کریم آقا نے بیٹھو بیٹھو اٹھنا نہیں اے بل سنا عبداللہ ابن عباس بل سنا دینا جب بل سنا شروع کیتا نا تے کریم آقا نے صحابہ پہ سجدے تو سر رکھیا مصطفیٰ تے درود پر پڑھتے سجدے سر رکھیا مصطفیٰ تے درود تے کریم آقا نے فرمایا صحابہ گواہ ہو جو ہلت شفاعت والی شفاعت بھی میں محمد تے واجب شفاعت لازمی ہو گئی ہے تے حلال بھی ہو گئی ہے تے صحابہ نے جو سر رکھیا سجدے سوال دی بات تے صحابہ پتہ کیا نے تسی آکھو آکھو ڈیرا چدڑیا ہمارا تسی آکھو تھوڑی مرضی دی بات لیکن صحابہ پتہ کیا نے وَذَنْ فَضْلِ رَبُّ الْعُلَىٰ
کیا چاہیے مل گئے مصطفیٰ اور کیا چاہیے فضل رب العلا اور کیا چاہیے مل گئے مصطفیٰ اور کیا چاہیے چپ کھڑا میں رہا چپ کھڑا میں رہا اور وہ کہتے رہے مانگ لو اور کیا چاہیے کہہ دو فضل رب العلا فضل رب العلا اور کیا چاہیے مل گئے مصطفیٰ اور کیا چاہیے چپ کھڑا میں رہا چپ کھڑا میں رہا اور وہ کہتے رہے مانگ لو اور کیا چاہیے میرے تاجدار گلشن شاد نصیر بولا جھولی ہی میری تنگ ہے کیا مانگتا ہوں سے